صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. ایک باری مل کے پڑھو. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. درود پاک تو بعد ایک شعر صرف ایک شعر اگلا پھر پڑھا گا جی توڑے والو رسپانس ملیا کہ واقعی اگلا پڑھ سکنے ورنہ وعدہ توڑا میرا میں لانگ نہیں کراں گا طویل نہیں جاواں گا. ایک شعر اللہ دی حمد دا پڑھ کے میں آقا دی بارگاہ حاضری لواواں گا. تیرے صدقے محمد بنان والیا تیرے صدقے محمد بنان والیا تیرے صدقے محمد بنان والیا ایدے پیار وچ دنیا سجان والیا سونے اٹھیاں دے مل وکوانا ابا بیلا کولو ہاتھی مروانا پیاسا کربل حسین ازمان ایدے پیار وچ دنیا سجان والیا تیرے صدقے تیرے صدقے تیرے صدقے محمد. میں کہنا تیرے صدقے محمد تسا ہاتھ اٹھا کے کہنا بنانے والے تاکہ سب دی حمد حاضری ہو جائے. تیرے صدقے محمد بنان والیا ایدے پیار وچ دنیا سجان والیا تُویوں آلائے تے تُویوں بس آلائے تُویوں آلائے تُویوں آلائے تے تُویوں بس آلائے مولا نبی مولا علی داوی مولا اپنی ہستی نوالا صدان والیا ایدے پیار وچ دنیا سجان والیا تیرے صدقے محمد بنان والیا ایدے پیار وچ دنیا سجان والیا. اللہ دی حمد تو بعد